وعلا آلہ وبارک وسلم۔ اے خالق ارض و سما، اے رب مصطفیٰ، باطفیل مصطفیٰ اس بزم کو اپنی سچی بارگاہ میں شرف قبولیت سے نواز دے۔ یا رب کریم، فوجی خان محمد صاحب نے تیرے پیارے محبوب کا میلاد منانے کے لیے اپنا تن من دھن سب کچھ لگایا ہے، میرے مولا ان کی اس محبت کو اپنی بارگاہ میں قبول فرما۔ اے خالق کائنات، یہ جتنے میرے بھائی، بزرگ، دوست، نوجوان ساتھی، معصوم بچے بزم میں حاضر ہیں، میرے مولا سب کی حاضری منظور فرما لے۔ یا رب کریم، کوئی نزدیک کا ہے یا دور کا ہے، سب کو پیارے آقا علیہ الصلوۃ والسلام کا صدقہ نواز دے۔ یا رب کریم، جن دوستوں نے اتنا حسین انتظام کیا ہے، میرے مولا ان کے دین و دنیا بہتر فرما دے۔ یا رب العزت، برادر محترم جناب ملک ارشاد حسین صاحب کے دین و دنیا میں برکتیں فرما، رانا منور سعید پہ اپنے کرم و فضل فرما۔ یا رب کریم، یہ دن رات تیرے محبوب کے جشن منانے میں کوشش رہتے ہیں، مولا ان کے دین اور دنیا تو بہتر فرما دے۔ اے خالق کائنات، یہ لوگ دن کے تھکے ہوئے کام کاج سے اپنی نیند آنکھوں میں لیے ہوئے آج نیند کو قربان کر کے بیٹھے ہیں تیرے محبوب کے ذکر کے لیے، مولا ان کے دین بھی بہتر فرما، دنیا بھی بہتر فرما، ان کے سینوں کو پیارے آقا کی محبت سے نواز دے۔ اے خالق کائنات، اس بزم کو میرے لیے، بانی محفل کے لیے، حاضرین کے لیے میرے مولا وسیلہ برکت و عزت، وسیلہ نجات و بخشش بنا۔ صلی اللہ تعالی علی حبیبی۔ انتہائی واجب الاحترام حاضرین کرام، فخر السادات حضرت قبلہ صاحبزادہ سید قطب علی شاہ صاحب، عزت مآب، تقدس مآب، فضیلت مآب، میرے برادر محترم جناب ملک ارشاد حسین صاحب، رانا منور سعید صاحب، میرے برادر اکبر، میرے محسن بھائی حضرت علامہ مولانا قاری محمد ارشاد الحق نقش بندی صاحب، اے جمع غفیر ویکھ کے سرکار دے ثنا خانہ دیاں نعتاں سن کے اس تو بعد میرے خیال دے وچ تے کمی کوئی نہیں رہ گئی سی، اور میرا دل تے چاہندا پیا سی۔ ماشاءاللہ قاری ارشاد الحق صاحب تلاوت کر رہے سن، میں سن رہا سا اور مینوں قاری غلام رسول صاحب بار بار یاد آ رہے سن۔ دعا کرو اللہ رب العزت ایسے قراء دا سایہ تا دیر ساڈے سراں تے قائم و دائم رکھے، آکھو آمین۔ حاضرین محترم، میں تو میرے نقیب محفل جناب عطر صاحب نے بھی بار بار کیا کہ بیلیو سبحان اللہ کہو، سبحان اللہ کہو، تسی بھی کہندے رہے، لیکن سنو اے پیچھے آواز نہ آئے بھئی، ایک واری سبحان اللہ کہو گے 90 نیکیاں بھی مل جان گیاں، ایک نا دا درخت جنت وچ بھی لگ جائے گا۔ علماء کرام بیٹھے نے، تفصیل جان دی لوڑ نہیں، تے جب بیٹھیاں بیٹھیاں بیلیا 100 واری سبحان اللہ کہہ لیوئی تے 9000 نیکی دا مالک بن جائے گا۔ اے سادات دا شہزادہ بیٹھا ہے، حسنین کریمین دے نانا جانتے، درود پاک پڑھ کے جدوں لب نو سبحان اللہ نال ترک ملے گا نا دوستا، اے دنیا بھی بہتر ہونی ہے تے اگلی بھی بہتر ہونی ہے۔ ذرا اچھی کہنا سبحان اللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید المرسلین وعلى آلہ واصحابہ اجمعین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ صدق اللہ مولانا العظیم۔ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا۔ جمی تابندہ بخت حاضرین، ذرا محبت دے نال، پیار دے نال، جھوم جھوم کے
اس رات دے چمکدے چن نوں دمکدے ستاریاں نوں اے درو دیوار نوں گواہ بنا کے اس لجپال آقا غم ٹال آقا کل نبیاں دے تاجور آقا مالک بحر و بر آقا دی ذات مقدس تے درود پاک دے پھل نچھاور کرو جدے سوا قبر تے حشر وچ کسے نے نہ پرسانے حال بننا تے نہ امداد کرنی. پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا، پچھلے دوست بھی پڑھ لو، الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ. میرے نقیب محترم کہہ رہے سن بلا تاخیر بزم جڑی 13 تاریخ نو شروع ہوئی سی الحمدللہ وہ 14 تاریخ نو داخل ہو چکی. سانو مجبوراً محفل والیاں نو کہنا پہندا ہے کہ جاگنا ہے تو جاگ لے، افلاک کے سایہ تلے تا حشر سونا پڑے گا خاک کے سایہ تلے. دوستو کچھ وقت واسطے تہاڈا میرا ساتھ رہے گا. 59 ایبی دے وچ میرے اے محترم بھائی تے دوست مہربان جناب ارشاد حسین تے منور سعید صاحب دے وساطت نال میں حاضر ہاں. ویسے تے ماشاءاللہ سٹیج تے علماء کرام دے ایک جمع کفیر ہے اور انہاں دی موجودگی دے وچ لب کشائی کرنا میرے خیال دے وچ تے سورج نو چراغ دکھان دے مترادف ہے. لیکن حاضری واسطے حاضر ہاں. اللہ رب العزت تہاڈی بھی حاضری منظور کرے تے میری بھی منظور کرے. اور میں کبھی امید رکھنا وا کہ علماء کرام میری داد رسی کردیا ہویا میرے نال تعاون فرمان گے، حاضرین محترمی تعاون فرمان گے. تو ایک باری پھر درود پاک پڑھو نا، صلی اللہ اول حمد ثنا الہی جو مالک ہر دا بھئی اس دا نام چتارن والا وہ کسے میدان نہیں ہلدا، اس دا نام چتارن والا وہ کسے میدان نہیں ہلدا. تے رحمت دا می پا خدایا باغ سکا کر دے ہریاں، بوٹایا سے امید میری دا او کر دے میوے پریا. تے رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندا میرا. اج تہاڈی بھی تمنا یہ ہوئی ہے، بھائی خان محمد صاحب دی بھی تمنا یہ ہوئی ہے کہ مولا ایک رحمت دا قطرہ صرف دے دے، کہ رحمت دا دریا الہی او ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندا میرا. تے لوئے لوئے پر لے کڑیے جے تد پانڈا پرنا، او
شام پئی بن شام محمد او کر جاندی نے ڈرنا او شام پئی بن شام محمد او کر جاندی نے ڈرنا خش خش جنہ بھئی قدر نہ میرا خش خش جنہ قدر نہ میرا میرے صاحب نو وڈیائیاں بھئی میں گلیاں دا روڑا کوڑا او محل چڑھایا سایاں او میں گلیاں دا بھئی روڑا کوڑا او محل چڑھایا سایاں تے کسے نو مان علامہ ارشاد الحق صاحب کسے نو مان بھئی کسے تے ہو سی اوے ہو سی خرچے اوے قبردار او سانو ایکو نام محمد بھئی وسیلہ روز حشر دا سانو ایکو نام محمد او وسیلہ روز حشر دا دوستان عزیز میرے تو پہلا میری کافی خوش الہان بھائی صاحب سر صاحب گر صاحب انداز بھائی پڑھ چکے نے لیکن میری تمنا یہ ہے کہ ثنا خانہ دی لسٹ وچ میرا بھی نہ آ جاوے تے تہاڈا بھی اوویں جویں بازار مصر دے وچ حضرت یوسف علیہ السلام دا سودا ہو رہا سی خریدار آئے کوئی سونا لے کے آیا کوئی چاندی کوئی چیز ایک بڑھڑی مائی سوتر دی اٹی لے کے آ گئی ایک نوجوان کہنے لگا اماں کدھر آئی ہیں بیٹا آج حسن یوسف دا سودا ہو رہا ہے تے میں خریدار بن کے آئی ہوں اماں پلے کی ہے بیٹا سوتر دی اٹی اماں لوگ تے سونا لے آکے بیٹھے نے کوئی چاندی لے آکے بیٹھا ہے کوئی ہیرے لے آکے بیٹھا ہے تے تیرے اس سوتر دی اٹی دا کی مول پوے گا سرکار دی بزم چان والے اگر گل ذہن وچ بٹھا لیں گے نا تے محفل وچ آن دا تیرا مقصد پورا ہو جائے گا ان مائی کہن لگی بیٹا میں نو بھی پتہ ہے لوگ سونا چاندی ہیرے جواہرات سب کچھ لے آکے بیٹھے نے پر میں نو اے دس جڑے انہیں خریدار نے انہاں وچوں حضرت یوسف علیہ السلام نو کوئی ایک خریدے گا یا سارے نوجوان بولیا سرکار ایک ہی خریدے گا باقی واپس چلے جائیں گے اماں بولی میں بھی واپس چلے جاواں گی پر گل کوئی نہیں بیٹا سن میری نیت کی ہے میری نیت اے وے کہ کل قیامت والے دن یہ رب العزت فرمائے کہ کتے نے حضرت یوسف دے حسن نال پیار کرن والے آؤ میں انہوں نے نوازاں تے اس لسٹ وچ میرا نام تے آ جائے گا نا دوستان عزیز مسلسل بول بول کے گلا بھی خراب ہو چکے ہیں ریاست علی فریدی صاحب پہلے ایک میرے دوست فقیر حسین صاحب پڑھ رہے سن جڑا حسین دا فقیر ہوئے پھر وہ دل زبان اچھ کیوں نہ تاثیر ہوئے ہاں جی تے دوستان عزیز میرا ہونا مقصد ہے کہ جی میں اس مائی نے اے ارادہ ظاہر کیتا کہ میرا میں موضوع دی طرف آنا میں انہوں جگانا چاہنا کوئی رولا نہیں اگے میرے ثنا خان بھائیاں نے لیٹ کیتی تو ہن تو تاریخ ہی بدل گئی ہن تو 14 ہو چکی ہے وہ پچھلی تاریخ ختم ہو گئی ہے لہذا بیلیا عرض وے
کہ تیرا نام ہی اس لسٹ چ آ جاوے، میرا بھی، جس لسٹ دے وچ حضرت حسان بن ثابت دا نام ہے، جدے وچ حضرت مولانا رومی دا نام ہے، جدے وچ حضرت جامی دا نام ہے، جدے وچ حضرت شیخ سادی دا نام ہے، اور جدے وچ میرے دوستا ایک تو ایک ود کے نام موجود نے، اور جس محبوب دی تعریف وچ خود رب نے پورا قرآن بھیج دیتا ہے۔ اور رب تے انہاں تے ہی فرماندا ہے کہ محبوبہ مینوں آپ دے رب ہون دی قسم جے تینوں پیدا نہ کردا مینوں کائنات دا ایک ذرہ بھی تخلیق کرن دی لوڑ نہیں سی۔ شاعر دے تخیل وچ کی آیا، آیت دا ترجمہ پڑھیا تے شاعر نے انہوں آپ دے زبان وچ ٹالیا، ہن توں بھی پڑھ لے میں بھی پڑھ لواں، اے رات دا چمکدا چن اج بھی چمکدا پے، تو تے میں قبر چلے جاواں گے آسمان تے چمکدا رہے گا، تارے اج بھی چمک رہے نے، اسی قبر وچ ہوواں گے چمکن گے بیلیا، لیکن گل اے وے جدوں کوئی بھی ساتھی نہیں ہوئے گا ایک گواہی تے دے دین گے نا کہ فوجی خان محمد دے گھر وچ بیٹھ کے سارے نے مولا تیرے محبوب دی نعت پڑھی سی، لہذا بخش دے، لہذا ہاتھ کڑے کرو خاں جنہ دا ارادہ ہے بھی نہیں پڑھنا، جنہ دا ارادہ پڑھن دا ہے وہ ہاتھ کھڑے کرو، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، سارے کر لو ہاتھ کھڑے، پچھلے بھی، پیچھے بہت پیچھے، ماشاءاللہ بھی، نعرہ تکبیر، نعرہ رسالت، اللہ کہندا میں جہان بنایا تے ایک ماہی تیرے واسطے، ارے میرے دوست یہ جہان جو رب کریم نے تخلیق کیا ہے اس کا مقصد کیا ہے؟ کوئی کہتا ہے یہ اس لیے بنایا گیا کہ انسان کو رب نے عبادت کے لیے بنایا، جنات کو عبادت کے لیے بنایا۔ میرے دوست یہ باتیں تمام اپنی جگہ پہ سچ، لیکن حقیقت میں یہ ہے کہ یہ سب کچھ تخلیق ہوا سرکار دو جہاں کے لیے۔ لہذا پڑھ لے، اللہ کہندا میں جہان بنایا تے ایک ماہی، ذرا پڑھ گونج پہ جے قاری افضل صاحب بھی پڑھ لو کہ اللہ کہندا میں جہان بنایا تے ایک ماہی تے اے میں زمیں آسمان سجایا تے ایک ماہی نالی اشارے سورج موڑے انگلی کر کے چن نو توڑے۔ اے محبوبہ سورج مخلوق میری ہے، اے دا خالق میں رب کریم، پر جے تیرے یار علی دی نماز قضا ہون لگی اشارہ تو کر دیویں ڈبے سورج نو واپس میں رب کریم موڑ دیاں گا۔ اے محبوب اے چن مخلوق میری ہے، اینو چمک میں تیرے نور دا صدقہ دیتی ہے، پر محبوبہ جے حبیب یمنی تیرے تے سوال چکری اشارہ تو چکری چمک دے سورج نو میں رب کریم تیرے قدماں وچ بھیج دیاں گا۔ گل سمجھ چ آ جائے گی۔ کافر اکٹھے ہو گئے مکے دے وچ، ابو جہل، امیہ بن خلف، عتبہ، شیبہ سارے رل گئے کہ یار کوئی ایسا بندہ لبو جڑا توڑ ہوئے سونے آقا دا۔ فیصلہ ہویا یمن دے وچ ایک حبیب یمنی نا دا آدمی رہندا ہے، اس نو بلاؤ۔ کون حبیب یمنی؟ توریت، زبور، انجیل، 3 کتاباں دا حافظ، بہت فصیح و بلیغ شخص۔ میرے دوستا او دے جیا مقرر، او دے جیا خطیب، او دے جیا دانا یمن دے وچ کوئی نہیں سی۔ جدوں کافراں نے انہوں دعوت دے لئی، میں شیر دی وضاحت کر رہا ہوں، اجے موضوع والے نہیں آیا ہوں، بلایا گیا جی۔ ہن ابو جہل نے کیا حبیب یمنی علم تیرا بھی بڑا ہے، پر اسی ویکھیا ہے کہ اس سونے دی خوبیاں کی نے، او دی کنہ تک حکومت ہے۔ تے ابو جہل میرے خیال وچ کہندا پیا سی کہ او پتھراں نو کلمے پڑھا جاندا اے، او پتھراں نو کلمے پڑھا جاندا اے، او گونگیاں تو گلاں جاندا اے، او گونگیاں تو گلاں کرا
دائے بن گٹکوں کھجوراں اگا جان دائے بن گٹکوں کھجوراں اگا جان دائے ڈبے سورج نو واپس ہٹا جان دائے ڈبے سورج نو واپس ہٹا جان دائے او دکھیاں دے دکھنے ونڈا جان دائے او پتھراں نو کلمے حبیب یمنی ذرا سوال دھیان نال کریں حبیب یمنی نے دو سوال سوچے قصہ مختصر کرنا گل نو کلوز کرنا ایک سوال یہ سوچیا جادو دے نال اگر رسیاں سٹیاں جان قرآن گواہ ہے وہ سپ بن کے ٹر پیندیاں لیکن جادو دے نال اج تک کسے ماں دے لال نے چن نو قدماں چ نہیں سدیا دوجا سوال حبیب یمنی دی ایک بیٹی سی پیدا ہوئی اکھاں تو نبینی زبان تو گونگی کنا تو بہری پیراں تو مفلوج انج سمجھ لو فقط گوشت دی لوت سی ہور کچھ بھی نہیں سی دو سوال سوچے کہ پہلے نمبر تے اگر چند قدماں وچ آ گیا تے پھر اس مختار آقا دی بارگاہ چ عرض کراں گا کہ میری بیٹی نو صحیح کر دے تے جے او بھی ہو گیا تے پھر اللہ سچے دا محبوب ہے آکھو نا سبحان اللہ ادھر پیارے آقا علیہ الصلوۃ والسلام خیر الانام بعد از خدا عالی مقام میرے دوستا کل نبیاں دے امام حضرت محمد مصطفیٰ آکھو صلی اللہ علیہ وسلم سرکار نو دعوت بھیجی گئی سرکار تشریف لے آئے جس ویلے آپ تشریف لے آئے حبیب یمنی نے سرکار دے چہرے ودوہا والے ویکھیا بیلی دے قدم لرز گئے دل بول اٹھیا او حبیب یمنی ایسا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا پیارے آقا تشریف لے آئے نے حبیب یمنی نے پہلا سوال کیتا سرکار ذرا چن نو قدماں وچ بلا کے ویکھو ادھر حبیب یمنی سوال پیا کردا سی میرے دوستا حدیث دیاں کتاباں گواہ نے پیارے آقا علیہ السلام دی بارگاہ وچ جبریل آ گیا رب کریم دا پیغام لے کے محبوبہ انگلی دا اشارہ کرنا تیرا کم ہے چن نو قدمی بھیجنا ساڈا کم بس پیارے آقا نے جی اشارہ کیتا چمکدا چن میرے دوستا دو حصے ہو کے سرکار دے قدماں وچ آ گیا پھر آسمان تے جڑ گیا حبیب یمنی دے دل اور کمب گیا حیران ہو گیا ہن دوسرا سوال لب تے نہیں لے آیا میرے دوستا سونے آقا نے من ٹھارا آقا نہیں جس سونے آقا دا فرمانے کہ میں آپ دے ہر امتی نو او دی ماں تو زیادہ پہچاننا ماں پھر ذرا جاگ کے بیٹھو نا جیڑا آقا ماں تو زیادہ پہچانن والا ہے تو انہوں میں نو دیکھ لے آنکھوں نے سبحان اللہ حبیب یمنی چوپے سوال نہیں کیتا پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حبیب یمنی سوال دوجا بھی کر پھر خاموش ہے سرکار نے فرمایا حبیب یمنی سن جا چلا جا کر تو سوال نہ کر لیکن اسی جاننے ماں تیرا دوسرا سوال کیے جا یمن اپنے گھر چلا جا اساں تیری بیٹی نو بھی صحیح کر چھڑے آئی بیلی فوری چلیا قصہ مختصر اپنے گھر پہنچیا دروازہ کھڑکایا ایک بچی آئی دوڑ کے دروازہ کھولیا بعض روایتاں جو مل آندا ہے کہ کلمہ پڑھ دی ہوئی آئی جدو ویکھیا کہ بچی تو اوہی ہے جیڑی لوت سی جنوں گھر وچ صرف میں چار پائی تے چھڑ کے گا دساں پوچھیا بیٹی یہ کون ایسا طبیب آئے جن نے اتنی جلدی تیرے سارے دکھ دور کر دیتے ہیں بچی کہن لگی ابو جی بڑے پولے بن گئے ہو جس سونے آقا دے نال مکے وچ اے مناظرے پہ کر دے سو جدے کولوں چن قدماں وچ پہ بلواؤں دے سو اسے سونے آقا نے کرم کمایا ہے میرے سارا دکھ دور چا کیتا ہے تے مینوں کلمہ بھی پڑھا چھڑیا ہے نالی اشارے سورج موڑے انگلی کر کے چننو توڑے اے میں سورج تے چن چمکایا تے ایک ماہی
اللہ کہندا میں جہان بنایا تے ایک ماہی کعبے دے ول سیس جھکاون لوکی جس ول سجدے پاون علامہ ارشاد الحق صاحب تشریف فرما نے انہاں کول پوچھو کہ ایک آدمی حافظ قرآن ہوئے قاری قرآن ہوئے ایک دو نہیں میرے دوستا کرتاں بھی جاندہ ہوئے وقت دا غوث بھی ہوئے کتب بھی ہوئے عبدال بھی ہوئے منہ کعبے والو پھیر کے پورا قرآن پڑھ دے وے دسو نماز ہو جائے گی نہیں ہوئے گی نا جدوں تک منہ کعبے والے نہیں ہوئے گا نماز نہیں ہوئے گی جے منہ تسی کعبے دی بجائے دوجی طرف کر لو گے نماز نیت لو گے نماز نہیں ہونی پتہ چلیا تیری نماز تیرا سجدہ کعبے والے میرا سجدہ کعبے والے مفتی قاضی حافظ قاری سب دا سجدہ کعبے والے وقت دا شہنشاہ سجدہ کرے تے او دا بھی کعبے والے غوث عبدال کتب ولی سجدہ کرے تے او بھی کعبے والے آ میرے دوست سارے جہان دے سجدے کعبے والے لیکن اے پتہ کر لئیے کعبہ ذرا پتہ لگے تو کدھر سجدہ کرنا ہے تے پتہ او دے کول کریے جڑا بندہ پکا ہوئے آ میرے دوست ادھر ادھر جان دی لوڑ نہیں سونے نبی پاک دے دادا جان دی بارگاہ وچ جانے بابا عبد المطلب دی بارگاہ وچ جانے اے بابا جی ذرا تسی دس دیو کوئی پتہ ہووے کعبہ سجدہ کیڑے پاسے کردا ہے آپ فرما دے نے پیارے آقا علیہ الصلوۃ والسلام میلاد دے وچ بیٹھے ہو پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا میلاد وچ بیان ہو رہے آپ فرما دے نے میں کعبے وچ موجود ہوں 12 ربیع الاول دی رات پاؤ پھٹ رہی ہے اچانک میں کی ویکھیا کہ کعبہ میرے بیٹے عبداللہ دے گھر لے چک گئے میں دوڑ کے باہر نکلیا ہوں ایک کنیز دوڑ دی ہوئی آئی آ کے کہندی ہے بابا جی مبارک ہووے تواڈے بیٹے عبداللہ دے گھر رب سچے دا حبیب تشریف لے آیا ہے کعبے دے ول سیس جھکاون لوکی جس ول سجدے پاون تیرے گھر والے کعبے نو جھکایا تے ایک ماہی تے اللہ کہندا میں جہان بنایا تے ایک ماہی من محبوبہ اے گل میری جوش میری او شے تیری رب العزت فرما رہے محبوبہ اس کائنات دا خالق میں لیکن مختاری دیاں کنجیاں تیرے ہاتھ دے چھڑیاں اے محبوب جنت خالق دا خالق میں پر جنت او ہوئی جائے گا جنوں تو پسند فرمائے گا اے محبوب اے کائنات سارا اے کائنات مالک میں دا مالک میں اے دا حسن تویں اے محبوب اے سارے جہان تخلیق کرن والا میں اے شہنشاہی تیری اے انج کہہ لو میرے دوستا جنہ تک رب دی خدا دی خدائی اے اونا تک مصطفیٰ دی مصطفیٰ میرے دوست پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ صحابی حاضر ہے بازو کٹیا ہے حضرت معاذ نا ہے جنگ بدر دا واقعہ ہے چک کے سرکار دی بارگاہ وچ آیا نال دے ساتھیاں نے پوچھی عرض کیتی او بیلیا کتھے چلے ہیں حضرت معاذ عرض کردے نے صحابہ ساتھیاں نو کہندے نے کہ سرکار میں اے بازو صحیح کران چلیاں کدے کولوں کائنات دے تاجدار کولوں قربان جاواں حضرت معاذ دے ایمان تو 1400 سال پہلے صحابی دا ایمان سی کہ آقا کٹے بازو بھی صحیح کر سکتا ہے آج پوری دنیا میں چکر کاٹ لیں کہیں کوئی ایسا ڈاکٹر نہیں ملے گا انسان کا بازو جسم سے جدا ہو جائے اور گھنٹوں پڑا رہے اس کے بعد آپ اس کو صحیح کرائیں تو نہیں ہوگا لیکن یہ سونے آقا دی بارگاہ وچ حاضر پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ عرض کیتی سونیا بازو کٹیا گیا ہے معاذ کی چاہنا ہے عرض کیتی سونیا کرم فرماؤ صحیح چکرو پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے معاذ فقط بازو لینا یا جنت بھی لینی ہے